ہر واری نہیں ضد نہیں کری دی ہوندی، کھا لئی دے ہوندے آ۔ نہیں دل کردا ہن۔ ویلا کویلا وی دیکھی دا ہوندا۔ چل کوئی نہیں، میں کرنی۔ ایہہ بڑے چنگے آ۔ اچھا۔ ہاں، ایہناں کولوں لبھ جانا وا۔ اوہناں کیہڑی ناں کرنی آ۔ میں ویکھیا وا نا، ایہناں دی وائف وی بہت اچھی آ تے بھائی آپ وی بہت چنگے آ۔ ماشاءاللہ۔ ہائے، پتہ نہیں بوٹی پی کے ستے نیں۔ پچھے ہونے نیں، پچھے۔ پچھلے کمریاں چ ہونے نیں۔ ہو سکدا۔ ایہہ کون ایس ٹائم بیل ماری جاندا؟ اگے نیند نہیں سی آ رہی، نیند دی گولی کھا کے سووو ایتھے تاں وی رولا ای رہندا وا۔ ماری جا جیہڑا وی اے۔ ہور بندہ وی کوئی نہیں، جا کے بندہ ویکھ ای لوے باہر کون اے۔ لگدا گھر چ کوئی سایہ وا۔ ستے نیں جی تے سائے جیہڑے جنے وی آ نا، اوہ سارے اتے چڑھ کے بیٹھے اوہناں دے۔ جا کھول دیندے باجی۔ میں تے کہنی آں، زمانہ نہیں صحیح ہیگا، دل کرے کوئی کندھ ٹپ کے اندر اوہناں نوں مار مور کے نا تے سٹ گیا ہووے۔ چلیے۔ او باجی، کداں دیاں گلاں کرن ڈئی؟ بیل وجا کوئی۔ ستے ہونے آ یا کدھرے ہونے آ۔ اچھا، چل تیری خاطر اک دفعہ ہور وجا لے۔ پتہ نہیں بیل دے اتے ای بہہ گیا جیہڑا وی اے، سمجھ ای نہیں آندی، پتہ نہیں کون لوک نیں۔ نہیں، مینوں لگدا کوئی مار کے سٹ گیا۔ آ جا، چلیے۔ باجی نہیں، کتے کمرے کمرے چ ہون گے، کوئی کم کاج کردے ہون گے۔ غصہ نہ کریا کر، جو میں کہنی ہونی نا من لیا کر گڈو، تینوں نہیں پتہ ہیگا۔ لگدا کوئی کم کر گیا وا، چپ کر کے چلیے۔ او باجی، کداں دی نحس گلاں کرن ڈئی توں؟ ہٹیں نا توں، کھا لا کھاں اج چپ کر کے۔ دن دیہاڑے کداں دیاں گلاں کرن ڈئی؟ ہاں، دن دیہاڑے کداں دیاں گلاں کرن ڈئی۔ میں توں تے پچھاں کون اے جیہڑا ساہ نوں جان ڈیا۔ کون اے؟ ساہ ای نہیں آؤندا۔ کون اے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم بھائی۔ اور وعلیکم۔ بیلاں تسیں ماردے پئے سو؟ ہاں جی۔ بیل انج ماری دی اے، تہانوں تمیز نہیں کسے نے سکھائی؟ نہیں، غلط وج گئی۔ تے غلطی وجی اے تے میں کی بولن ڈیا واں، کوئی ستا ہوندا، کوئی مریا ہوندا وا۔ تہانوں بس بیل تے بیل، بیل تے بیل، پتہ نہیں کھیڈن آئے او گھروں تسیں۔ نہیں، جنیاں بیلاں ماریاں بھائی نال، تسیں کی مطلب کچھ کھا کے ستے سو؟ میں کھا کے سوئی دا؟ روٹی رات نوں کھا کے سوندا، سویرے ناشتہ کر کے ای بندہ سوندا، دوپہر نوں روٹی کھا کے ای سوندا، ہور کی مطلب کردا وا بندہ؟ کی بھنگ والے پکوڑے بنے سن وی؟ گلاں نہ کر، پہلے اک نیند دا بیڑا غرق کرتا، اتوں گلاں کرن ڈئی ایڈی معصوم بن کے۔ نہیں، بیل وجان واسطے ای ہوندی۔ ایہہ تے منہ وچ چپیڑاں کھان واسطے ہوندا وا، ہتھ اللہ نے چپیڑاں مارن واسطے دتے نیں۔ ماراں اک اک میں تہانوں، تہانوں تمیز ای نہیں سکھائی۔ بچپن دیاں بھیڑیاں عادتاں تہانوں، لوکاں دیاں بیلاں مار کے دوڑن والے او۔ تسیں اوہی لوک او۔ ایتھوں نہیں لبھنا گیا۔ جاؤ۔ منہ چک کے آ جانا کسے دے گھر۔ ہے کون او تسیں؟ کیتیاں سی تہاڈیاں۔ میریاں تعریفاں کاہدیاں کیتیاں؟ توں میری واقف؟ بہت اچھا وا۔ بھرا وا بہت اچھا وا، بھرا ہوندے ای اچھے آ۔ نہیں، بیگم ای اچھی اے تہاڈی۔ تسیں تے ذرا نہیں چنگے لگے مینوں۔ میں تے تینوں جاندا ای نہیں، توں کون اے تے کون نہیں۔ آ لے، ٹھیک اے؟ ہن دس، 1.5 مہینہ ہو گیا سانوں ایتھے تہاڈے کرائے دار نال ای کرائے دا گھر لتا سی۔ تے مینوں کی پتہ کرائے دا تے 3 مہینے بعد بدلے ہوندے آ۔ 3 مہینے بعد بدلے ہوندے کی؟ 1.5 مہینے خیر اے تہاڈی کی لت ٹٹ گئی سی، ایکسیڈنٹ ہو گیا سی وی 1.5 مہینے توں تسیں باہر ای نہیں نکلے؟ میری لت ٹٹ گئی، میں تیرا کوٹھا ٹپدا پھڑیا گیا واں کہ میں اوتھوں چھال مار بیٹھی آں؟ بھائی، بیل ای تے وجائی، ہور کی اے؟ اوئے بیل وجائی کیوں؟ کوئی طریقہ ہوندا؟ اک واری ماری، کوئی نہیں بولیا، دوجی واری ماری، نہیں بولیا تے چلے جائی دا ہوندا وا۔ ایڈا نہیں بھرا کھپی دا ہوندا، سمجھ آئی اے نا؟ کھپی دا ہوندا، منہ چک کے تے آ گئے او۔ ہاں، منہ چک کے آ گئے۔ ہن کی مسئلہ کی اے تہانوں؟ بھابی کتھے؟ بھرجائی کتھے آ؟ اوہ ہوندی آ نہ جاندی۔ اچھا، بھرجائی گئی آ؟ مینوں کی پتہ کتھے آ، میں تے ستا مریا پیا ہاں، اٹھ کے آیا واں، بیل تے بیل، بیل تے بیل۔ ہن مینوں نہیں پتہ اوہ کچن چ آ، چھت تے آ، کپڑے دھوندی پئی اے، بھانڈے دھوندی پئی اے، مینوں نہیں پتہ اوہ کی۔ بھائی نا، کوئی اچھی گل نہیں، تہانوں بھرجائی دا پتہ ای نہیں ہیگا۔ ایہہ کوئی اچھی گل نہیں ہیگی۔ اچھا، فیر ہن کی، ایس گل نوں میں کی کراں ہن تیری گل تے؟ پتہ رکھی دا ہوندا اے۔ نہیں، میں نہیں رکھنا پتہ، توں رکھیا اے نا، نال لئی پھرنا نا ایہنوں۔ میری تے بھین آ۔ بھین میں بھاویں، نال لئی پھرنا نا، جتھے جاندی اے تے مگر جانا نا لیلے ہار۔ ہاں۔ ایہہ ٹھیک نہیں ہیگی، تینوں شک آ نا، توں اوہدے تے پورا کرنا، مینوں نہیں شک اپنی بیوی تے۔ اوہ وڈے لوک آ، وڈے لوک نہیں دھیان رکھدے ہوندے۔ اوہناں دیاں بھاویں پھردیاں ٹردیاں رہن اوہناں۔ ہاں، نہیں، چھوٹے ہی رکھدے آ، بھاویں اندر کوئی آ کے باہر ٹر جائے، اوہناں نوں نہیں پرواہ، تے کھلا بوہا ہوندا تے ماڑے بندیاں ماڑا ہی کوایا ہونا۔ اچھا، بیل ماری کہ بھائی نے چھری ماری ایڈے غصے والے؟ پتہ نہیں۔ چھری ماری اے غصے والے۔ ویرے، معذرت، معذرت، تیری نیندر خراب کیتی، سانوں نہیں سی پتہ۔ میں کہیا بھرجائی گھر ہونی آ تے اوہ کتے مطلب کم کم تے گئی ہونی، چڑھی ہونی کتے، تے لیکن میں ایہہ سمجھیا بھرجائی گھر ہونی۔ او توں وی کسے کم تے لگ، توں وی کدھرے چڑھ، لوکاں نوں پتہ لگے توں ویہلی ایں، توں آویں گی نہیں، کسے دی بغیر وجہ توں بیل نہیں دیں گی۔ کم تے گئی ہوندی توں بیل نہ دیندی۔ توں وی کوئی کم کر لا، جا کدھر نکل کسے پاسے۔ جا ہن میں بوہا بند کراں۔ اک دفعہ ہی بیل تے انگل رکھی۔ اک دفعہ نہیں، 600 واری رکھ دتی اے، تہانوں پتہ نہیں بیل وجاؤنی وی نہیں آندی۔ میں اک واری انگل رکھی نا، تینوں لگ پتہ جانا وا۔ توں چنگی جیہی بیل لوا لینی سی ویرے، تیری بیل ہی ایداں دی اے، انگل رکھو تاں کتے وجدی رہندی اے۔ تہاڈی کداں دی اے؟ ساڈی تے سدھی جیہی اے۔ ہاں جی۔ ایہہ اک دفعہ دوو تے فوراً پتہ لگ جاندا وا۔ اک واری دوو تے فوراً پتہ لگ، اوہ شے صحیح نہیں ہوندی جیہڑی اک واری دوے تے فوراً پتہ لگ جائے۔ بیل اوہی اے جیہڑی وجدی رہوے تے پتہ لگے وج رہی اے۔ اک واری دیو تے بس پتہ نہیں لگدا۔ چلو جاؤ۔ تیری بیل نوں نا ویرے عادت پے گئی آ، وجدی رہوے، اوہ وجدی رہندی، انگل رکھی رکھو۔ تہانوں ہی میں نال دی لا دیاں کہ تہاڈی وی وجدی رہوے۔ لوا لو تسی وی انج دی۔ اسی ماڑے بندے۔ ماڑے بندے، بیل ماڑے دی ہووے، تگڑے دی وجن والی تے وجے گی۔ اچھا بھرا، چھڈ ایہناں گلاں نوں۔ ایہہ نا اسی گھر بنائے سی اج آلو تے بینگن۔ میں نہیں کھاندا ہوندا، رکھو کول ہی۔ لے، توں وی نہیں کھاندا بھرا؟ آہ وی نہیں کھاندا۔ ایہہ آپ بتاؤں ورگا تے بتاؤں نہیں کھاندا۔ نہیں، میرا ایڈا سوہنا بھرا، ایہنوں نہ او لے جا ایہنوں کدھرے، میرے مگروں لے جا، لے جا۔ گڈو نوں ویکھ لو تسی، ایداں نہ کیا وا۔ او میرا کتا بھونکن ڈیا ایہنوں ویکھ کے۔ نہیں، کتا کیہڑا؟ تسی کتا رکھیا؟ میں دو کتے رکھے ہوئے آ، میں چھڈ دینے آ تہاڈے تے۔ نہ بھرا، ایہہ نہ کریں۔ ہن آئی کدھر اے، مینوں دس، میری نیند، میں نیند دی گولی کھا کے ستا ہاں، میں 2 دن توں جاگن ڈیا۔ اوہی دسن ڈئی ویرے، ایہہ آلو بتاؤں پکائے تے ایہہ کھاندا نہیں ویرا۔ ہاں۔ تے میں کہیا چل میں تینوں نا گوانڈھیاں آلوں بھورا سالن منگ دینی۔ ویرے کی پکایا؟ مینوں نہیں پتہ کی پکایا۔ تے جو وی پکایا بھورا سالن دے دے، گڈو کھاندا نہیں۔ نہیں کھاندا تے میں کی کراں؟ آلو بتاؤں نہیں نا کھاندا۔ بازاروں لیا کے دے دے ایہنوں، ایس ٹائم میں ہن کچن وچ کتھے جانا وا۔ السلام علیکم جی، میں ہوں شیری خان۔ السلام علیکم جی، میں ہوں آپ کی رینا ایرانی۔ آپ کے لیے ہم خوشخبری لے کے آئے ہیں، فاضیہ کلاتھنگ آپ کے لیے لے کے آیا ہے برانڈڈ سوٹ، اوریجنل پرائس سے کم ریٹ پر آپ کو ملے گا۔ جی، اور برانڈز کے نیم ہیں ماہنور، ماریا بی اور کرزما۔ یہ تین برانڈز کے نیم ہیں۔ نہیں، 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 تین برانڈ نہیں، پاکستان میں جتنے برانڈز ہیں، یہ ان کی بات ہو رہی ہے۔ سب اوریجنل پرائس سے کم ریٹ پر ملیں گے۔ اس کے لیے آپ کو ہمارا پیج فالو کرنا پڑے گا انسٹا پر اور فیس بک پر۔ بایو میں ہم نے اس کا کانٹیکٹ لکھ دیا ہے، آپ اس کو آرڈر کریں گے پیج پر۔ شیری، مجھے بھی اسی سے کپڑے لے کے دینے ہیں۔ لے دیں گے جی، لے دیں گے۔ ویرے ویکھ لا، وانڈھے گیا تیرا بھرا، اجے تک نہیں مڑیا تے پیسے میرے کول ہے نہیں۔ اج دی ہانڈی دے سی میں پکا لئے، اج دا دن کڈھا دے، تیری مہربانی، تھوڑا سالن لیا دے۔ او تہانوں شرم ہی آئی نہیں آندی، بھج کے آ جاندے او منگن واسطے کہ سالن دے دیو، فلان دے دیو۔ ایہہ وی نہیں ویکھدے کوئی ڈسٹرب ہو جاندا۔ او یار تسی میں معذرت کرن ڈئی، معافی منگن ڈئی تیرے کول، ہن ہور کی کراں میں؟ بھورا بھورا لیا دے سالن، ایہہ نہیں کھانی بس روٹی، میں تے جو پکے، میں درویش بندہ، میں کھا لینا۔ ہن مینوں لکھ کے دے دے توں کی کی نہیں کھاندا۔ گھروں بڑی اسی آس لا کے آئے ساں، دسو۔ او آس لا کے آئے، ہن مینوں دس دے کی کی نہیں کھاندا توں، میں اوہ نہ لیا کے دیاں، جے گھر پکیا تے تینوں جواب دے دیاں۔ نہ تے گوبھی کھاندا، نہ ایہہ بتاؤں کھاندا، نہ اربیاں کھاندا، نہ آلو کھاندا۔ کہندا آلو کھان نال بندہ گنجا ہو جاندا، بتاؤں کھان نال بندے دا رنگ کالا ہو جاندا، گوبھی کھان نال پیٹ چ گیس پیدا ہو جاندی۔ ایہہ نہ ایہہ کچنار کھاندا، نہ ایہہ مونگرے کھاندا، نہ ایہہ اپنا کی کہندے آ، اوہ پالک کھاندا۔ ایہہ کچھ نہیں نا کھاندا۔ ہاں۔ توں سارا کچھ کھا لیندی ایں کہ توں وی نہیں کھاندی؟ نہیں، میں تاں سارا کچھ کھا خصماں نوں کھاؤ، اوہ تے کھاندے او کہ نہیں اوہ کھاندے؟ نہیں، میری گل تے سن ویرے، سالن تے لیا دے۔ سالن تے لیا۔ ایداں کڈھن ڈیا۔ اوہ کھاندا ہی کچھ نہیں تے ایہناں چیزاں چوں اک پکی ہونی اے، ایہہ جیہڑیاں شیواں نہیں کھاندا۔ نہیں، بھرجائی کول پچھ، شاید اوہنے پاوے پکائے ہون۔ لے پاوے پکائے ہون، منجی تے پاوے، اوہ لیا دیاں تہانوں۔ گوانڈھیاں نال ایداں دا سلوک نہیں کریدا۔ تے گوانڈھیاں دا کداں دا سلوک کریدا؟ پیار نال گل کریدی ہوندی۔ او گوانڈھی ہون تے کریدا، تسی تے کرائے دار او۔ ایہہ دو شیواں بڑے شوق نال کھاندا، کچنار تے کریلے۔ ہن تے توں کہیا کچنار نہیں کھاندا۔ نہیں، کچنار دا تے میں ناں ہی نہیں لتا۔ میں توں لیا وا ناں، تینوں آپ نہیں پتہ، توں پتہ نہیں گجنی اے۔ پالک دا ناں لیا ویرے، چھولیے دا، چھولیا، پالک، ایہہ شیواں نہیں کھاندا۔ کچنار دا وی توں ناں لیا۔ سادہ کچنار نہیں میں کھاندا، وچ قیمہ کھانا تھوڑا جیہا۔ ایہہ ساڈے ول تے، اسی تے ویجیٹیرین آں، اسی تے گوشت کھاندے ہی نہیں آں۔ ایہہ تے ذہن چوں کڈھ دیو کہ اسی گوشت پکایا ہووے۔ تے جیہڑا رات نوں فاسٹ فوڈ کھاندے او، اوہدے چ وی تے گوشت ہوندا ہی اے۔ اوہ بچیا پیا ہونا وا ڈبیاں چوں، میں کڈھ دیاں تینوں، باسکٹ چ پیا ہونا۔ ہائے، باسی کھانا کھان والا لگدا۔ تے فیر ہن میں تہانوں بھورا لیا دے کھاں سالن اڑیا، کی آ ویرے؟ اینا بھیڑا منہ بناؤندا۔ اینی دیر ہو گئی اندر گیا، پرتیا ای نہیں اجے تک۔ جا وے بل دے جا کے۔ اوہ فیر بولو گا اگے، تینوں پتہ ای اے۔ جا نا۔ اوہ تے کہندا زنانی میری گھر کوئی نہیں، فیر اینی دیر کاہتوں لگ گئی اندر؟ اے آ جا بھرا۔ اوئے او کی اے؟ ہن کیوں بیل ماری اے توں؟ اینی دیر ہو گئی تسیں اندر، میں آکھیا سالن کرو ہور اگوں منگن ٹر گئے کتے۔ اوئے او کپڑے دھون ڈئی اے تے مینوں آپ پانا پے گیا، تاں لیٹ ہو گیا۔ میرا کم تے نہیں نا پھڑو۔ کی پکایا ویرے؟ چکن۔ کتھے آ؟ آ نظر نہیں آؤن ڈیا تینوں؟ انھی اے۔ چشمہ کتھے میرا، عینک؟ گھر چھڈ آیا؟ نظر دی، نظر نہیں آؤندا ویرا۔ نظر نال دا گھر آ، جا اوہنوں بوہا کھڑکا لے اوہدا۔ نہیں، چکن، چکن۔ ایہہ کی بوٹی نہیں نظر آن ڈئی تینوں؟ چکن نہیں نظر آن ڈیا تینوں؟ بھائی نے دو بندے آ۔ ہن تینوں نہیں سی پسند، ہن تسیں دو ہو گئے او۔ او تسیں منگن والے او، کون او تسیں؟ نہیں، میری گل سن، وچ کی پایا سی؟ کیہدے؟ پانی توں علاوہ چکن دے۔ مرچ، مصالحے، پیاز، ادرک، لہسن۔ کتھے؟ وچ۔ نظر نہیں آؤندے ویرے۔ نظر نہیں آؤندے، وچ وڑ جا، وچ وڑ، کچھا پا کے تینوں نظر آن۔ نہیں، میرے کہن دا مطلب وی سبزی کیہڑی پائی؟ سبزی نہیں، ایہہ چکن آ، شوربے والا چکن بنایا۔ خالی چکن بنایا شوربے والا؟ ہاں جی، اسیں لے، ایہہ تاں کدی اسیں اپنے گھر نہیں بنایا۔ لیا مینوں دے تے جاؤ۔ نہیں، میری گل سن۔ نہیں، اسیں پرہیزی کھانا کھاندے آں نا، اسیں نہیں کھاندے، اسیں شوربے والا ای کھاندے آں۔ نہیں، چل خالی چکن وی بنایا تے کوئی ستھرا تے بنا لینا سی۔ تے ستھرا بنایا، ہور میں چکڑ والا بنایا وا؟ نہیں، میرے کہن دا مطلب آ صرف دھنیا دھنیا نظر آؤن ڈیا وا۔ تے دھنیا اتے ای نظر آؤنا، تھلے بہہ جانا وا دھنیا۔ نہیں، تے مطلب اے کہ چکن دی کیہڑی بوٹی پا کے لیاندی جیہڑی مینوں نظر ای نہیں آؤن ڈئی؟ تینوں آؤنی وی نہیں اے، توں بوٹی کھانی اے۔ باجی، تسیں دو کو روٹیاں ہے نال۔ دو روٹیاں نہیں، روٹیاں تے گھر وی پئیاں، توں گھر وی نہیں کھادیاں۔ پرونٹھے بھرجائی لاہ دو گی دو؟ ایہہ ہوٹل نہیں اے، چل۔ میری گل تے سن بھراوا۔ چلو۔ میری گل تے سن۔ او باہر نکلو۔ آ بوٹی ایہدے چ۔ ہیں؟ بوٹی تے ایہدے چ کوئی ستھری پا لیا۔ ستھری پانا۔ پچھے ہو کے۔ میری گل تے سن۔ پچھے ہو کے۔ بھرا، میری گل تے سن۔ چلو باہر۔ تہاڈی۔ میری گل تے سن بھرا۔ چول نہ ہون دے۔ ہن کولی وی نہیں ایہناں نوں میں دینی۔ جو مرضی کر لین۔ چول جیہے نیں۔ جے ہن تسیں بیل ماری نا تے میں تہانوں نا اتوں اٹاں مارنیاں جے، میں تہانوں دس دیاں۔ تہاڈی بھین نوں میں۔ ویرے کولی، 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 کولی۔